آج اکلوتی دھی دا باپ جدو اپنے بستر استراحت تے آیا اپنے کمرے دے اندر اپنے محل دے کمرے دے وچ جی لے اپنے بسترے تے سون لگیا تے گھر والی آ کے شرادی کھڑوگی تے انہیں آکھیا اللہ دے بندیا جنہاں دیاں تیاں جوان ہو جان انہاں تراتی نیندرا نہیں آوندیاں بولو جنہاں دے سر دے اوتے دیاں دا بوجھ انشاءاللہ نیک تے صالح رشتے عطا انہاں دا بوجھ ہلکا کرن دی توفیق بخشے مائی آ کے آخ دیئے حاجی صاحب جنہاں دیاں دھیاں جوان ہون انہاں تراتی نیندر نہیں ہوندی تے دھی جوان ہے تو سکون نہ راتی سو رہے ہیں وقت ہو گیا بس کریں کچھ بولو سارے بلی سبحان اللہ بابا جو ریا کھیسی میں نے ایک واقعہ سنا میں چھوٹا جائے گے بھی کئی بارہ سنایا ہے 33 منٹ ہو گئے نے چلو انہاں 10 منٹ ہے تو نو سنا دینا اچھی بولو نوجوانہ دی نظر ہے اے جڑے ساڑھا نوجوان طبقہ بیٹھا ہے اصلاحی گل ہے اے اصلاحی گل ہے انہاں نوجوانہ دی نظر صحابہ پاک تو جنہاں نو فیض ملے ہے جنہاں صحابہ دے بوئے دے ہوتے بے کے نوکری کیتی ہوئے اللہ دی قسم ہے ایس صدی دے اندر بھی اللہ تعالیٰ انہوں تے مہربانیاں فرما دے آج بھی انہوں تے کرم نوازیاں ہو جاندیاں جنہاں دے ہوتے صحابہ دا فیض ہوئے مدینے والا راضی ہوئے ساہیوال دا علاقہ بڑا رئیس خاندان دو بھائی نے ایک دے کول بیٹی ہے دوسرے دے کول بیٹا ہے جوان ہوں دے گئے پروان چڑھ دے گئے ایدی بیٹی جوان ہو گئی او دا بیٹا جوان ہو گیا او دے مربع علیحدہ نے اے دے مربع علیحدہ نے او دے جناب اپنے کاروبار نے اے دے اپنے کاروبار نے او بھی رئیس ہے اے بھی رئیس ہے باپ نے ایک دن بیٹے نو بٹھایا آخدہ ہے پترا تیرے تائے دی بیٹی جوان ہے اگر یہ تیرا ارادہ بنے جے تیرا خیال ہوئے میں رشتے دی گل ٹورا ابا جی میں نو منظور ہے جی میں وڈیرے کر دینگے میں نو اسے طرح ہی قبول ہے جی میں ماں پہ کر دینگے میں نو میں قبول ہے میں دوبارہ مول لفظ بولنا نوجوان آخدہ ہے رئیسان دا پتر سرداران دا بال ڈیرے داران دا کوٹھیاں والے محلہ والے انہاں دا بال آخدہ ہے جنہیں تسی کر دے ہوگے میں نومی قبول ہے لگدہ ہے یونیورسٹی کالج چجے نہیں گیا ہونا تاں کر کے آخدہ ہے میں نو تو اڈا ہی قبول ہے نہیں تے اتھے آپ ہی ایک دو جنہوں کہہ لیں دینے تو میں نو قبول ہے میں تے نو قبول ہے لگتا ہے گال میرے منہ چو سچی نکل گئی ماں کرے اپرا ہو تو ڈالٹے دا دور ہے تو انہوں نے کدرے دو میں فیس ہی گرم ہوئے پہنے جاگے سے اچھی بولو آپ فرما دینے تھے تیرویں صدی دا تار لگیا اٹھ گئی جہان تو مہر میاں تھیاں مابیاں تو ور منگڑی رنا مردہ تو گیاں نیویر میاں گھنڈی رن دا پتر دلیر بڑیا گلاں پرے ویج کر دائی تیر میاں وارس شاہن دو رنی گدڑاں دے نیوی بھاگ لنگ دے شیر میاں او دور چنگا سی جی میں ماں پہ کر دیندے تھن منڈے بھی کہیں دے سن ساتھ بسم اللہ تے تیاں بھی کہیں دے سن ساتھ بسم اللہ آج تو 50 سال پہلوں دی گال کر لے انہیں آکھا ٹھیک ہے پتر پہ اور آدھی ہو گئے نا ماشاءاللہ کوئی پتر اکلوتا پتر 5 وقت نمازی چھیڑے تے سنت رسول میرے نبی دی سجی ہوئی نماز پڑھنی ہے یا درود و سلام پڑھنا ہے بس اے وہی کام ہوندا سی ہوندا نماز پڑھنی ہے مسجد جکارے چ درود و سلام پڑھنا ہے
باپ سویرے ہی اپنی گھر والی نو تیار کیتا، اس دی والدہ نو تیار کر کے تے پہنچ گیا اپنے وڈے بھائی دے بوئے تے جا محل سلام دعا کیتی، جی حکم ہوئے میرے بھرا دا شاید بسم اللہ، جی آیا نو کیویں اج میرے بھائی دا جی کیتا، انہاں نے کہا جی میں چولی خالی لے کے آیا، رشتہ تے بھائیاں دا ہی بڑا ہوندا ہے لیکن میں اس رشتے دے اوتے ایک ہور گنڈ پا دینا چاہنا تاکہ ہور مضبوط ہو جاوے، جی حکم کرو، انہاں نے کہا جی تہاڈی بیٹی جوان ہے، ساڈا پتر جوان ہے، کیوں نہ ہوئے کہ سارا کچھ اپنے ہکے گھر چ رہ جاوے، کیوں شریکاں ال جاوے تے آپاں نکاح نہ کر لئیے۔ انہیں آکھا جی ساتھ بسم اللہ، میں تے اڑیکدا پیا سا میرا بھرا ہوئے تے ماشاءاللہ مٹھائی لیاؤ جی۔ انہیں آکھا جی پہلے ساڈی بھتیجی کولوں پوچھ لو بھی انہاں دی کوئی شرط یا شرائط بیبیاں دے کولوں پوچھ لینا چاہیے، رضا لے لینی چاہیے، جاؤ پوچھو تے صحیح۔ اچھا جی ٹریا جا کے نا تائے نے پوچھا، اس منڈے دے تائے نے اپنی تھی نو پوچھا جا کے، انہاں تھیے تیرا چاچا ہے؟ جی ابا جی حضور حکم ہوئے کہ وہ آخدہ بھی بیٹے آستے رشتہ لینے، انہیں کہا جی ساتھ بسم اللہ میں نو قبول ہے، کوئی رولا نہیں، لیکن ایک چھوٹی جی میری شرط ہے، جیڑی او دے چہرے تے داڑھی ہے نا، او داڑھی شریف نو قطروا دے وے لوہا دے وے تے میں او دے نال نکاح کر لانگی۔ آکے بڑے بھائی نے چھوٹے نو آکھیا بھی مان گئی ہے، کوئی رولا نہیں، بس اے چھوٹی جی گل ہے، ایک ایڈا ایڈا وڈا مسئلہ ہے، تو بس تو ایک کر لے آتے اپنے سویرے نکاح کر لے پاویں جدو تیرا جی کرے تو آجا۔ گھر آ گیا منڈا، عشاء دی نماز پڑھ کے نا آ بیٹھا تے ایک پاسے ماں تے ایک پاسے باپ اینج موڑیاں تے ہاتھ رکھے نا پیو نے۔ انہیں کہا بجی سناؤ پھر گئے سو، تو میرے تائے جی انہوں نے کی فرمایا ہے؟ انہیں کہا فرماؤنا کی رشتہ ہو گیا، مل گئے، گل پکی ہوگی۔ اچھا جی ماشاءاللہ بڑی گل مبارکہ ہونا۔ انہیں آگیا پتر مل دے گیا، لیکن ایک شرط ہے، مہربانی فرما جڑی تیرے چہرے تے چاندوال نے، اے سنت رسول انہوں کٹا دے، رشتہ مل جائے گا، اے تیری میری جائیداد مربع زمینہ ریاستاں اے محلات مل جان گے۔ او کہیں دیئے اے چاندوال لوہا دے وے، میں نکاح واسطے تیاراں، جلدی دنار باپ دا ہاتھ ہٹایا کندیاں تو ہاتھ ہٹا کے آخدہ ابا گل سن لے میری، ہون بولے آئیں دوبارہ نہ بولی۔ اے چاندوال نے ایک گل یاد رکھی، اے تے میرے تائے دی ایک لڑکی ہے، اے تے ایک لڑکی اکلوتی ریاست دی مالک ہے، محلات دی مالک ہے، پیسے روپیے دی مالک ہے، یاد رکھ لے انج دیاں لکھاویں ہون ساری روئے زمینوں دے نہ ہوئے، میں یار دی سنت تو وار دیاں گا، میں انج دیاں رشتے داریاں کڈنیاں ہی نہیں جڑی نبی تو رشتہ توڑ دے وے، جڑی یار تو رشتہ توڑ دے وے، میں نوے رشتے داری چاہی دی نہیں۔ چاک کو کل والے ہو جدو باپ نے سنے آئے آگے آئے مسجد شریف نو عشاء دی نماز دا ویلا ہویا، عشاء دی نماز آستے آنی تھی، نالے رو رہے آئے، عرض کردہ کملی والے آ میرا قصور نہیں، اے میرے باپ نے آکھے ہیں لاجوالا میں رضامند نہیں آن، میں نو معاف کرے آجے لاجوالا میں نو معاف کرے آجے، نالے رو رہے آئے، ادھروں عشاء دی نماز پڑھ کے آیا، دو میں جی کمرے دے اندر بیٹھے نے مشورہ ہو رہا ہے کی کیتا جاوے، وہ آخدہ ہے بڑا پکا انہیں نہیں مننا، اے بڑا پکا انہیں نہیں مننا، جڑا ہر ویلے درود و سلام پڑھنا رہندا ہے، مسجد دے نال دل لائی رکھدا ہے، انہیں نہیں مننا، ماں بولی تے آخ دیئے گھبرا نہیں، انہوں آلین دے جدو
رات نو سویں گا ایک کینچی دے نال میں دے وال کٹ دیاں گی۔ نوجوان سن رہا ہے او منڈے او نوجوانوں قسم ذات دی جدے قبضہ قدرت چ میری جان جے اگلے کپڑے بھی پاڑ کے لا لیندے نے انگوٹھی بھی کٹ کے اتار لیندے نے دنیا دی کوئی نشانی نال نہیں جان دے دے ایک یار دی نشانی نو کوئی لا نہیں سکدا اے تے قبر وچ بھی بندہ نال ہی لے کے جاندا ہے قبر دے اندر بھی یار دی بارگاہ جنال لے کے جاسی انج نوجوان نے میرے ویل توجہ کرو نوجوان نے دعاواں کیتیاں ماں دی گل سنی دھیمے پیران دے نال آہستہ آہستہ واپس مڑ پیا واپس آئے شاہیوال دے مداران دے اندر چل آیا لاہور شہر دے اندر اے گل بڑی لمبی ہے تھو چلیا کراچی دے اندر جتی ٹوٹ گئی کپڑے پھٹ گئے اے جناب داری شریف الج گئی وال بکھر گئے ٹاکیاں لا لینیاں جے کسے دتا ہے کھا لیا ہے نہیں دتا تے مسجد اچ نماز پڑھیے ٹوٹی تو پانی پی لیا ہے گزارے ہو رہے نے آج عشاء دی نماز فلمہ ویکھن والے نوجوان نہ بولو باقی بولے آجے جنہ دی رات کنجر خانیاں دے ہوتے گزر دیئے مجریاں دے گزر دیئے رنہ دے پاٹ کھدیاں لنگ دیئے ماپیاں دی بے ادبی گستاخی نہ لنگ دیئے اونا بولو غیرت مند نبی دی محبت رکھن والے اونچی آواز نال بولے اجے سبحان اللہ ادھر ویکھو سونیا رو رہا ہے عشاء دی نماز پڑھی تھکیا ہٹیا جسم بھجیا اینج صاف دے اتے لیٹیا نیند آ گئی عشاء دی نماز پڑھ کے لوکی چلے گئے نوجوان نو مولوی آ اٹھایا اٹھ نوجوانا اٹھ مسجد دا تالا لاؤنا ہے جندرہ مارنا ہے نکل بار میں تالا لاؤنا ہے آخر ہے مولوی صاحب رات گزارنی ہے مسافران آندہ چل نکل بار جاندہ نہیں کراچی دے حالات بڑے خراب نے دھکا ماریا اکھاں وچیاں سنے رئیسان دا بالے کدی بیٹھ تو بغیر صبح سکتان تو بغیر رہندہ نہیں سی آج حالات نبی دے عشق جا بڑی ہیں فٹ پاتھ مو مدینے والا کر کے رو کے آندہ لاجبانا او مہربانا تھک گیا بس چا کرے نیاد میں شہید بڑیاں نے مہربانہ میں کڑیاں واسطے نہیں دولتاں واسطے نہیں شہرتاں واسطے نہیں جگ واسطے نہیں پیسے واسطے نہیں میں تیری عزت واسطے تیری سنت واسطے تیری یاری واسطے گھر چھڑے میں تھک گیا ہوں مہربانی فرما درا کرم نوادی چکر روندہ ہویا درود و سلام بڑھدا ہویا ایتھے فٹ پات تے سو گیا ہے کراچی دا بڑا مشہور معروف تاجر جدا غیر ملکہ دے نال تجارت دا معاملہ بھی چل دے آج اکلوتی دھی دا باپ جدو اپنے بستر استراحت تے آیا اپنے کمرے دے اندر اپنے محل دے کمرے دے وچ جی لے اپنے بسترے تے سون لگیا تے گھر والی آ کے شرانتی کھڑوگی تے انہیں آکھیا اللہ تے بندیا جنہاں دیاں تیاں جوان ہو جان انہاں تراتی نیندرہ نہیں ہوندیاں بولو جنہاں دے سر دے اتے دیاں دا بوجھ انشاءاللہ نیک تے سالے رشتے عطا انہاں دا بوجھ ہلکا کرن دی توفیق بخشے مائی آکے آکھ دیئے حاجی صاحب جنہاں دیاں دیاں جوان ہوں انہاں تراتی نیندر نہیں ہوندی تے دھی جوان ہے تو سکون نہ راتی سو رہے ہیں بابا اٹھے وضو کیتا کر کے اوتھے بہ گیا مسلے دے اتے رونا شروع کر دیتا کملی والے کدے دھی دے باپ بھی لوکاں نو جا کے آکھیا بھی میرا رشتہ لے لو کنوں جا کے آکھاں جی دی ساری زندگی عزت دا پہرا دیتا ہے
چوکیدار بن کے دے بوئے تے بیٹھا رہا دنیا دی کسے نعمت تو نہیں رکھیا تو ہر نعمت عطا فرمائی مولا سونیا اے بھی نعمت عطا فرما جی میں میری بیٹی نیک تے سالے اے میں کو سالہ اپنے محبوب دا نوکر عطا فرما گوکل والے ذرا اچھی بولو سبحان اللہ پچھلی رات دا وقت شروع ہویا بابا درود و سلام پڑھ دا ہویا مدینے دے تاجدار دے وال رخ کر کے روندہ ہویا جدو ستا نہ تے رات دا ویلہ ہے اکھاں دا بوہ بند ہویا تے قسمت دے دروازے کھول گئے کی ویکھدا ہے مدینے دے تاجدار آ گئے آن والے آواز ماری اٹھ بابا ویکھتے صحیح تینوں کون ملن آئے نے نظراں کھولیاں ویکھ کے آخدے نے سونیا میں غریب دی کلی تے اج رحمت دی چھاں کیویں ہوئی میں غریب دی کلی تے اج رحمت دے بدل کیویں آ گئے فرمایا اٹھ بابا تیری بیٹی دے رشتے دی گل کرنا آیا حضور حکم ہوئے فرمایا جا چلا جا فجر دی نماز فلانی مسجد دے اندر ادا کری جدو لوگ چلے جان گے ایک نوجوان اسی کپڑے میلے پھٹے پرانے ہونگے زلفاں بکھریاں ہونگیاں داڑھی شریف الجی ہوئے گی نکرے لگ کے رو رو کے مولا دا قرآن پڑھ دا اسی جا چلے جاؤ انہوں لے آؤ او دے نال تواڈی بیٹی دا رشتہ میں محمد کر چلے آواں جدا کیدہ پڑیا جے تو زندہ ہے واللہ تو زندہ پڑھ لو کچھ نہیں ہوندہ بس آخری لمحات نے آکھیا جے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والا میری چشم عالم سے چھپ جانے حضور دی دید ہوئی سرکار چلے گئے بابے نے جتی جمالی آدھا لے کر مالیے کنڈی لال ہے میں چلے ہیں مسجد سے آج تے حاجی صاحب ٹائم نہیں ہویا تہجد دا بہ جاؤ نہ روکی آج میں نو جان دے آج میں خود نہیں چلے آواں میں نو بھیجن آرے بھیج رہے نے آیا مسجد بوئے تے بہ گیا جے بوئے نہیں کھلیا مولوی صاحب آئے دروازہ کھلیا ادان ہوئی بابا بوئے والے ویکھی جاندہ ہے پتہ نہیں کیڑا خوش قسمت ہے نماز پڑھی گئی لوگی چلے گئے نوجوان زلفاں بکھریاں نے نکرے لگ کے رو رو کہ مولا دے قرآن دی تلاوت پہ کر دے بابا جی نیڑے ہوئے نیڑے ہو کے موڑے تے ہاتھ رکھیا اٹھ پترا میں تینوں لین آیا اٹھ میں تینوں لین آیا حسرت دی نگاہ نال ویکھیا آندا ہے بابا جی میرا تے کوئی بھی نہیں تسی کون ہو لین والے بابا رو کے آندا نہیں کملیا اوے جدا مدینے دا تاجدار ہوے اونوں دوجیاں دی کیڑی لوڑ ہے چل میں تینوں لین آیا قرآن مجید فرقان حمید نو چمیا غلاف دے اندر بند کیتا رکھیا الماری دے اندر بابے دے مگر پترا جتی پال ہے بابا جی جتی ٹوٹ گئی ہے بابا آگے مگر نوجوان روئی جاندہ ہے پترا چپ کر تیرے رون دے دن نہیں جوانی رون آستے نہیں ہوندی روندہ کیوں آندہ نہیں بابا تو نہیں جاندہ دال دل دیاں گلہ سناوا رلدی وچ پردیساں
کونج وانگ کرلاواں نکرے بیٹھی کلی رو رو نیر وہاں لے لے نام تو ساڈا ڈھولا من پر جاواں بابا نہ پوچھ ڈونگیاں رملہ عشق دیاں کوئی ورلا ورلا جانے بابے اور لیاندہ لیا کے غسل خانے دے اندر کپڑے دیتے تولیہ دیتا پاک کے باہر نکلیا ناشتہ لگیا سی آدھا لے بدرہ کھا لے بابا جی انہاں چر کھاواں نہیں جنہاں چر دستے نہیں دے تجھی کون ہو کیویں لے کے آئے ہو پترہ میں نہیں لے آیا میں کونہ لے آن والا تیرے سائیاں بھیجے آئے منڈا رو کیا دے کس طرح ساری گل سنائی بابے نے کھانا کھوایا قاضی نو بلا کے مولی نو بلا کے نکاح کیتا جو کچھ کمایا سی زندگی دے اندر محلات جو جائیداد سی سارے کچھ دے کاغذ لے آ کے منڈے نو آنکھ دے منڈے آ پھڑ آج تو بعد ہر شہدہ مالک تو ہی جنہ چر روانگا تیرے گھر دا خادم بن کے روانگا جدوں تو کسے نال وفا ویکھیں تے تو اندے مگروں نہیں ہٹ دا جیڑا مدینے والے نال وفا کرے مدینے والا ہٹ جیسی تو وفا کرتے ویخ پھر مدینے والا تیرے مگر ٹردا کے وفا دی اخیر ہو سی ادھرو بھی وفا دی اخیر ہو سی حضور دی سنت دا میں ایک تونوں موجزہ بکھایا ہے سرکار دا موجزہ بکھایا ہے تونوں ایک گل میں کنیاں جگہ تے میں تو بچو چھڑ گیا کنے سال ہو گئے سنائی کوئی نہیں ایک گل میں کنیاں جگہ تے کیتی تے جیڑے بیٹھے سے نا حضور دی سنت دا قتل کر کے نالی تے روڑی تے رولن آلے اونا کھلائے مولوی صاحبہ جی اس نوجوان نو مدینے آلے آ ملے نے نا کہ آج تو بعد ممی رسول دی سنت نو قتل کر کے نالی چ نہیں سٹاں گا کدے تے مدینے آلا میلے پہ گا نا کدے تے مدینے آلا میرے تے راضی ہوئے گئی نا خوش ہوئے گئی نا تے انہوں رولو نہیں یار نشانی دے وے موبائل یار نشانی دے وے صافہ یار نشانی دے وے کو کتاب تو انہوں تے اگلے سمال کے رکھ دینے سمال کے چک کے اچھا رکھ دینے بھی تاکہ یہ ضائع نہ ہوئے تے تینوں مدینے والے نشانی دیتی ہے بھی جدو تو چہرہ ویکھے نا شیشے چ تو میرے داڑھی شریف تے پھیریں کنگی تے تینوں اپنے رسول دی یاد آ جائے اینج پھیرے نا کنگی یار دی سنت ہوتے تے تینوں محبوب دی یاد آ جاوے کہ ساڑا رسول اے سنت دے کے گیا اے طریقہ سانو دے کے گیا تیل لاویں تاں یاد آوے صابن لاویں تاں یاد آوے کنگی کریں تاں یاد آوے ہر لحاظ نال تینوں تیرا رسول یاد آوے چہرہ ویکھے شیشے دے اندر تے تینوں رسول اللہ یاد آ جاون تے تو سجنہ دی نشانی نو پھڑنا ہے پھاڑ کے تے انہوں لوہا کے تے پیریں لوہا کے تے نالی گٹرہ لی انہوں لوہا کے تے اپنی جتیاں 10 کی منہ بکھاویں گا مدینے والے اس نوجوان نو سونا پڑیا کھڑا ہے تینوں مدینے والا نہ پڑھ سی تیرے نال نہ مدد کرتی تیرے نال نہ خوش کرتی تینوں تو بانتا صحیح ایک واری ویخ پھر رسول وفا کی میں کردہ آج جیڑا بے کے اس مجمع دے اندر ارادہ کرے میں دعا کرانگا یا اللہ سونیاں انہوں اپنے محبوب دی سنت دے اتے استقامت عطا فرمانا جیڑا آج ارادہ کرے بھی میں آج تو بعد داڑھی شریف پوری رکھاں گا کترامی نہیں رکھاں گا آخ دو انشاءاللہ جنہ مڈائی ہوئی ہے میں دعا کرنا یا اللہ توفیق دے تیرے یار دی سنت چہرے تے پوری سجا کے رکھاں آخ لو آمین اے دل دا ارادہ بندہ کر لے نا دل چ ارادہ کسے بھی نیکی دا تے اللہ تعالیٰ ضرور نیکی دی توفیق عطا فرما دیندہ ہے اللہ تعالیٰ عمل دی توفیق بخشے